ہاں ہاں جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا، جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا، جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا، جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا، ہو جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا، ہو انہوں ایسے در تو ملے آکی حال کا سا حال کا سا لے کے آیا پر کے لے گیا، حال کا سا لے کے آیا پر کے لے گیا، ہاں حال کا سا لے کے آیا پر کے لے گیا، حال کا سا لے کے آیا پر کے لے گیا، وارث تطہیر زہرا جان سرور دی، جان سرور دی، والدہ حسنین دیتے شان حیدر دی، شان حیدر دی، او نیو ڈگدا کدیوی کس مقام تے، ہاں او نیو ڈگدا کدیوی کس مقام تے، او نیو ڈگدا کدیوی کس مقام تے، کون؟ جیڑا اے دے لالا دے قدماچ بہ گیا، جیڑا اے دے لالا دے قدماچ ٹھہ گیا، ہاں جیڑا اے دے لالا دے قدماچ ٹھہ گیا، حال کا سا لے کے آیا پر کے لے گیا، چکے مہندی دا پروگرام ہے، شیرے دا ایک کوئی شیر تے میری حاضری مکمل، ہاں نعرہ حیدری، علی دا نعرہ لانے دونوں بازو کھڑے کر کے، نعرہ حیدری، ظاہر بھائی ایک منٹ صرف تسی کھڑے ہو وہ، کیونکہ بڑا مبارک سرکار دا میلاد سجایا تساں، مقدرہ والے ہو، لوگ کی اپنے تیل دے پروگرامات پتہ نہیں کی کچھ کر دینے، لیکن ایسے مقدرہ والے ہیں تے کہاں گے، ہاں تیبہ نو جامنائے، تیبہ نو جامنائے، رل سے رگامنائے، رل سے رگامنائے، سرور گر علی دی بارات آمنائے، تیبہ نو جامنائے، تیبہ نو جامنائے، رل سے رگامنائے، رل سے رگامنائے، سرور گر علی دی بارات آمنائے، تیبہ نو جامنائے، تاہا دیان لڑیاں یاسین دائے سیرا، تاہا دیان لڑیاں یاسین دائے سیرا، شادی مولا علی دی عمران داوے ویڑا، مریم نے فاطمہ نو، مریم نے فاطمہ نو دلہن بناونائے، تیبہ نو جامنائے، تیبہ نو جامنائے، نعرہ حیدری